به وازواجه واولاد رسوله صلی اللہ علیہ وسلم وذریاته واولیاء امته وعلماء اہل سنته اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھ لو۔ صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی، لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ما بین پیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کاملارا رہنما، اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ حمد و ثناء بعد تاجداری عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام علماء کرام ثناخان شر لسان حاضرین و سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی خوبصورت محفل تواڈے اس علاقے دے اندر انعقاد پذیر ہے۔ میرے تو قبل ثناخانی دا سلسلہ جاری و ساری رہا، میں بھی اپنے وعدے دے مطابق حاضر ہاں۔ محترم حافظ محمد کلیم اللہ صاحب انہوں نے میں نو مدعو کیتا ہے، میں تواڈی زیارت واسطے حاضر ہویا۔ اگر کسی مقام تے حافظ کلیم اللہ صاحب ہیں تے ایک دفعہ میں نو زیارت کرا دیو، ہے کیڑے دے تو تسی اب آپ بھی بڑی دیر تو پنڈال وچ تشریف فرماؤ۔ تقریر تو پہلا ایک دو گزارش قبول کر لو تو بڑی مہربان، انہاں دا دھیان میرے نال کراؤ ذرا۔ اے جننے اچھے بچے بیٹھے نے اپنی گلاں نہ کرو، ایک دفعہ اٹھ کے کھڑے ہو جاؤ۔ اچھے بچے چلو بھائی کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ سارے اچھے بچے، چلو سارے اچھے بچے اٹھ کے کھڑے ہو جاؤ، اٹھو اٹھو دو۔ او جڑا کام تسی پہ لب دے ہو او مک گیا ہے۔ اے سارے بچے اتھوں نکلو، او ڈبے دے پیچھے چل کے چلو، تسی بھی سارے ہوتے بہو چلو چلو ایک سیکنڈ چ چلو اتھوں فوری طور تے نکلو، چلو تسی چلو تمہیں چلو ادھر ایتھوں جگہ بالکل خالی کر دیو، چلے جاؤ ایتھوں سارے اٹھ کے، سارے بچے اٹھ کے ایتھوں چلے جاؤ پیچھے، فوری طور تے پیچھے چلے جاؤ۔ میں کرنا اے صوفی جی نا بچہ نو پیچھے کرو نا، بندیاں دے وچ بٹھاؤ تاکہ بولن نہ شرارتہ نہ کرن۔ اوے اٹھ دو، اٹھ اٹھو تمہیں اٹھ، فوری اٹھو، اٹھ اٹھ بو، چلو شاباش۔ اے سیانے بندے اٹھ کے، نوجوان جڑے اٹھ کے اگے آؤ، اٹھ کے جوان بندے اگے ہو جاؤ، مہربانی شکریہ، بس ٹھیک ہو گئے۔ چلو بیٹا تسی پیچھے چلے جاؤ، چھوٹے بچے پیچھے چلے جاؤ، فوری طور تے چلے جاؤ، تساں تے گلاں کر رہی ہیں میں تقریر ڈسٹرب ہوں گا۔ حضرات پنڈال دے اندر سرکار دے غلامان دا جمع غفیر ہے،
سرکار دے دیوانے مستانے تسی عقیدت اور محبت لے کے تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ آنا بیٹھنا سننا پڑھنا قبول فرمائے۔ قرآن کریم چوں میں چند سارے کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس دے ضمن دے اندر چند ساریاں مروزات تساں نیک لوکاں دے ذہن نشین کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے۔ تساں تمام تر توجہ میری طرف مرکوز رکھو گے تو میرے موضوع نو سمجھ پاؤ گے۔ میں کوئی پروفیشنل خطیب نہیں، میں مسیتڑ ہاں، مسلے تے کھلون والا ممبر تے بہن والا، مینوں ناز ہے کہ میں مسیتڑ ہاں تے میں دین دا چوکیدار بن کے چند کڑیاں تانوں واز کرنا ہے۔ بس ایہی وجہ سی جی وجہ تینوں میں پیچھے کلیا پھر نہیں چپ کر رہے۔ اے جڑے تسی دو چار سیانے بندے بیٹھے ہو، تواڈے کولوں بچے پیچھے ہی نہیں گئے۔ اٹھو، ایک منٹ اٹھو، پیار نال ٹر چلو، پیچھے اٹھ کے پیچھے ٹر جاؤ۔ بندیاں دے وچ انہاں نوں بٹھاؤ تاکہ بولن نہ، انہاں نوں وچ بٹھاؤ۔ ہیں اچھے بچے بنو تسی، اللہ تہاڈا مستقبل بہتر کرے۔ بس خاموش ہو جاؤ۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس، اے امت خیر والی امت ہے، اعلی امت ہے تے بہترین امت ہے۔ اخرجت للناس، اللہ اندر ساریاں امتاں وچوں اس امت نو چن کے اساں ظاہر کیتا ہے کادے وچ؟ عزت وچ، مقام وچ، بلندیاں وچ، درجات وچ، شاناں وچ، فضیلتاں وچ۔ اس امت دیاں شاناں اساں بیان فرما چھڑیاں نے۔ حضرات دو باتاں نے اگر ایک ایک بات ہوتے تفصیلاً گفتگو کرنا بڑا طویل موضوع چاہیے، بڑا ہی طویل وقتوں دے واسطے پھر چاہیے۔ اشاراتاً صرف گفتگو اہل علم، اہل نظر، اہل محبت واسطے، نہ پنگڑے پان والے رہے تے نہ پنگڑے اگوں سنن والے رہے۔ ہن رہ گئے نے وہ جنہاں نو صرف انتظار ہے کدوں حجابات اٹھن تے دیدار مصطفیٰ نصیب ہو جائے۔ تے تہاڈی تمام تر توجہ ہن قرآن دی طرف تے فرمان دی طرف مرکوز رہنی چاہیے۔ حضرات کنتم خیر امہ، اے امت خیر والی امت ہے۔ 1,24,000 کم و بیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے۔ رب نے کسے نبی دی امت نو بہترین امت کا لقب عطا نہیں کیتا، اور نہ ہی کسی نبی دی امت نو اللہ نے ایمان دی سند عطا کیتی ہے۔ ایک خاصہ ہے امت مصطفیٰ دا، اللہ نے اس امت نو ایمان دی سند بھی عطا فرمائی ہے تے بہترین امت دا لقب بھی عطا فرمایا۔ تسی قرآن کریم دا مطالعہ کرو، اللہ تعالیٰ نے جتھے عمل دا حکم دیتا ہے پہلا ایمان والے نو مخاطب کیتا ہے، ایمان دی سند دیتی، سند دے کے پھر رب عمل دا حکم دے رہا ہے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ایمان والے ہو تسی دو چیزاں کولوں مدد منگو، ایک صبر تے دوسری نماز۔ نال رہن دی واری آئی تے فرماندا میں صبر کرن والے دے نال ہاں۔ پہلا ایمان والے نے مخاطب کیتا، پھر نماز تے صبر دا حکم دیتا۔ یا ایھا الذین آمنوا وابتغوا الیہ الوسیلہ، پہلے ایمان والے نے مخاطب کیتا پھر وسیلے دا حکم دیتا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، پہلے ایمان والے نے مخاطب کر کے تے پھر کہہ رہا تسی میرے کول ڈرو، اینا ڈرو کہ ڈرن دا حق ادا کر دیو، الا وانتم مسلمون، موت آن تو پہلے پہلے ڈرو تاکہ جدوں تانوں موت آوے تسی مسلمان ہو کے دنیا تو رخصت ہو جاؤ۔ حضرات پہلے ایمان والے نے مخاطب کر رہا ہے پھر اپنے ڈر دا حکم دے رہا ہے۔ حضرات اللہ
نے اس امت نو ایمان دی سند بھی عطا کیتی، بہترین امت دا لقب بھی عطا کیتا، محرز کیتی اللہ 1,20,000 کو پیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے۔ اللہ کسے نبی دی امت نو ایمان دی سند بھی عطا نہیں کیتی، بہترین امت دا لقب بھی عطا نہیں کیتا۔ اللہ پہلیاں قوماں شراب پیندیاں سن، ادو شراب باضابطہ طور تے حرام نہیں سی۔ آج قرآن بار بار کہہ رہے ہیں اے بندہ مومن شراب حرام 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 حرام۔ اللہ کئی مسلمان پھر بھی شراب پیتی جا رہے ہیں۔ اللہ پہلیاں قوماں ناپ تول دے اندر وعدہ گھاٹا کر دیا سن، اللہ گھٹ اے امت بھی نہیں کر دی۔ اللہ پہلیاں قوماں چغل خور سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ اللہ پہلیاں قوماں غیبتاں کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ اللہ پہلیاں قوماں قتل و غارت تے فساد کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ اللہ تو پہلی امتاں نو ایہو جی عزت مقام تے فضیلت تے بلندی تے درجات عطا نہیں کیتے، ساڈا دے حساب و کتاب ہی نہیں ہویا۔ یا اللہ سانو پہلے ہی ایمان دی سند بھی عطا کیتی ہے، بہترین امت دا لقب بھی عطا کیتا ہے۔ یا اللہ دی وجہ کی ہے؟ اللہ فرمایا سوال کرنے والے سن جی مولا اللہ اندر نہ تے پہلے نبی مقصود سن نہ انہاں دیاں امتاں مقصود سن، اے نبی بھی مقصود ہے، اے دی امت بھی مقصود ہے۔ میں امت دے گناہاں وال ویکھاں یا اپنے یار دے یارانے وال ویکھاں؟ زندہ باد۔ اچھا مینوں محسوس ہو رہا ہے جی تواڈے اندر اینے کچھ جراثیم نے پنگڑے شنگڑے پان دے بولن دے جراثیم تواڈے اندر مینوں گھٹ محسوس ہو رہے نے۔ او دی وجہ کہ بولے تے قرآن سن کے او جی دے اندر ایمان دی طاقت یا ایمان دی رتی سلامت ہوئے انہیں قرآن سن کے بولنا ہے۔ جے تسا نہیں بولنا ایڈے فرنٹ دے بیٹھے ہو، اے جگہ خالی کرو، تو انہوں میرے مزاج دا نہیں پتہ میں بڑا کوڑا خطیب ہوں، اے جگہ خالی کرو اٹھ کے پیچھے ٹر جاؤ۔ ایتھے وہ بندے باؤ جڑے بولن جوگے نے، جے تسا نہیں بولنا تے ٹائم ضائع نہ کرو، اٹھ کے پیچھے چلے جاؤ۔ بچے اٹھان دا کی مقصد سی کہ بچیاں تے اپنیاں گلاں کرنیاں نے تے تانوں بٹھایا تسی بولو گے، پر جے تسا بولنا نہیں سبحان اللہ بھی نہیں کہنی اٹھ کے پیچھے چلے جاؤ۔ میں تے تانوں صدا نہیں کلیا تقریر آ کے میری سنو، نہیں انہاں نال گل کر رہے ہیں، پچھلے تے بندے بول ہی رہے نے، انہاں نال تے گل کر لئیے نا۔ تسی بولو گے تے ٹھیک ہے، نہیں تے پھر پیچھے چلے جاؤ۔ محبت نہ بولو حضرت ایک دفعہ سبحان اللہ، گوڑے تھلے کر لو، اللہ تانوں برکت دے تے زور لاؤ، عقیدت دا اظہار کرو تے سارے بندے ایک دفعہ اللہ دی رضا واسطے بول کے آکھو ذرا سبحان اللہ۔ تسی ویکھو جدوں نعت خان نعت پہ پڑھتے سن تواڈے سٹیج تے کیڑے کیڑے بندے سن، انہاں سارے بندیاں نو بلا کے انہاں نو آکھو چلو بھائی تیسرا کلمہ سناؤ، نہیں آنا۔ انہاں نو آکھو دعائے قنوت سناؤ، نہیں ہونی۔ انہاں نو آکھو چلو نماز جنازہ ہی سنا دیو، نہیں ہونا۔ اس واسطے تسی بندے ہو وہ جنہاں نو جنازہ بھی ہوندا ہے، کلمے بھی کئیاں نو ہوندے نے تے نماز بھی ہوندی ہے تے قنوت بھی ہوندی ہے۔ تے تانوں میں واز کرن لگا، تسی شریف لوگ ہو، اچھے لوگ ہو، سرکار دے غلام ہو، دیوانے ہو، مستانے ہو، تے پھر جدو ہن واز شروع ہو گیا ہے تے پھر چپ کر کے گزارا نہیں کرنا، عشق وچ مچل کے خدا دی یاد وچ اچھا بول کے کہنا ذرا سبحان اللہ۔ اینج تسی بولو تو میں تانوں واز سناواں۔ حافظ کلیم اللہ صاحب اگر کدھر ہے نے تو مینوں زیارت کراؤ، مینوں بلایا کیڑے بندے وے، مینوں دی ایک دفعہ صورت ویکھ لینی چاہیے۔ ہاں سبحان اللہ۔ آہو پر انہوں نے بھی پتہ لگنے نا کہ چاچے رے بھی آئے نے۔ قیامت دیاں نشانیاں چو نشانی ویکھو، نعت خان وے انہوں میاں والی بنگلے تو لین جانا ہے، انہوں لیا کے پروٹوکول دینا ہے، انہوں تھبے دینے نے، ایک قیامت دیاں نشانیاں چو نشانی ہے۔ نہ انہیں کتاباں لینیاں، نہ انہیں ترجمے والا قرآن پاک لینا، چونکہ انہیں کیڑا پڑھنا ہے، تے جنہیں نال آئے سن وہ بھی اونج دے۔ ایک قیامت دیاں نشانیاں چو نشانی ہے۔ تساں اپنے پنڈ آپ دعوت دیتی، میں تے نہیں دیتی۔ ایک قیامت دیاں نشانیاں چو تساں ایک نشانی بلا کے تے تساں ایک کام کیتا ہے۔ تے رہی گل ذکر کرن دی تے شیطان نے بھی رب رب بڑی کیتی ہے۔ یہ تو میں دلیلاں شروع کر دیاں تو رات لے تو لنگ جانی ہے۔
تو میں جدوں آیا مینوں وہ بندہ لبھا نہیں. ٹائم کنے لیا ہے؟ جدو قاری صاحب نعتاں پہ پڑھتے سن ادوں بھی تو میں اتنے ہی سا نا. ادو ہی بندہ مل لینا جی میں تمہیں سدے ہے تو میں اتنے ہی ہاں. تو مینوں کو پتا تو ہوے کنے سدے ہے تو مینوں تو ہی نہیں پتا کون ہے. بارہ لے وے جتنے ہے نا ایک دفعہ آ کے مینوں ویکھن تو صحیح تو بہن کدھر تقریر سناواں. بعد چ بندے پتا کی آدھے ٹیلی فون تے چشتی صاحب تساں تقریر کی سانوں تو مزہ ہی نہیں آیا. میں کہ تو کول بہویں تے تینوں مزہ آئے نا. قرآن سنے تے تینوں پتا لگے نا. تو تے صرف ٹائم پاس کر کے نہ چلو. کم از کم تسی محبت عقیدت وفا فرق رکھو قرآن پڑھن والے نال. تو پھر تانوں امام دی سلامتی بھی تہاڈی پروان چڑھتی رہے گی. ہیں یہ گلاں ذہن چ رکھو. میں جڑیاں گلاں کر رہا ہیں بڑیاں کڑویاں. اے پیپل پارٹی دا تیر بھی انج نہیں وجدا جویں چشتے دا تیر وجدا ہے. چشتی نو سدنا بڑا سوکھا ہے تو تقریر کرانی بڑی اوکھی ہے. یہ ذہن چ رکھو. اے جڑا ماحول تساں برپا کیتا ہے نا اے تسی انج سمجھو کہ دیویں دین نال بغاوت شروع کیتی ہے. اے دین نال بغاوت ہے. سنیاں نو جنہ پاکستان چ نقصان محفل نعت کران والیاں چوں تے نعتاں پڑھن والیاں چوں ہویا ہے اے نقصان اسی قیامت تک چکا نہیں سکدے. اگر ساڈا محفل نعت کران والے تے نعتاں پڑھن والے ساڈا نقصان نہ کر دے اج کوئی فرانس دا کتا حضور دی گستاخی نہ کردا. برطانیہ دا کوئی بغیرت حضور دی ذات اتے انگلی نہ چکدا. اگر لوکاں نو صحیح طریقے نال قرآن سمجھایا ہوندا تے فرمان سمجھایا ہوندا پھر ایک ممتاز قادری نہ بندا ساری پولیس ہی ممتاز قادری بن جاندی. کہ بڑیاں کڑویاں گلاں نے تے ہیں خالص. مینوں بڑے بندے آندے نے چشتی صاحب ماشاءاللہ 2-3 سال ہو گئے نے تسی بڑے نرم ہو گئے ہو. میں کہا نرم نہیں جتھے ضرورت پوے اتنے پھر گل کرنی پی جاندی ہے تے کری دی بھی ہے. ڈرن والی کوئی گل نہیں. انتظامیہ نے سدے ہے کی کرے گی انتظامیہ؟ فیس نہ دے گی خسماں نو کھائے نہیں دیندی تے نہ دے قبر چ جانا ہے سونے نے آنا ہے. قرآن پڑھن دی فیس لینی کوئی فرمان پڑھن دی فیس لینی ہے. وہ تو گڈی تے اون جان دے سفر دی فیس ہے کوئی واز دی فیس تو نہیں ہوندی. نہیں دیندی تے نہ دے. اینی عاشق بیٹھے نے کوئی ایک چاچا دعا بھی نہ دے گا. کوئی یہ بھی نہ پھوڑی دے بہ کے آکھے گا جدو مر جاں گا یارو آواز بھی ایسی طور طریقہ سلیقہ بھی ایسی گل حقی تے سچی تے کھڑی کردا سی چاہے کسی نو کڑوی لگدی سی پئی لگے گل صاف کردا سی. یہ گل ذہن چ رکھو. تسی پنڈ والے جننے بندے بیٹھے ہو نا یہ جڑا تساں کام شروع کیتا سی نا یہ تساں دین نال بغاوت شروع کیتی ہے. یہ دے کولوں بچو. اگر تساں سنا نا 2 مولوی ساتھ لو 3 ساتھ لو 4 ساتھ لو 5 ساتھ لو قرآن پڑھو سبحان اللہ فرمان پڑھو. ہیں تسی اپنی قوم نو کیڑے پاسے بچیاں نو لان لگے؟ یہ توجہ کرو. اے تواڈے وچوں کئی بندے ٹوٹ کے بھابی ہو گئے نے کئی دیوبندی ہو گئے نے کئی شیعہ ہو گئے نے. وہ کیویں ہو گئے نے؟ وہ دی وجہ ہے کہ تسی مولوی تے انہاں نو سنن نہیں دیندے. مولوی سنن دا ٹائم اے جڑے بندیاں نے مولوی سننا سی وہ پہلا نعت خاں سن کے ٹر گئے. 1 روپیہ بھی نہ دیندے. کوئی گل نہیں میں کوئی پیسے تو نہیں لینے انہاں کول آیا. یہ بہ کے سن دے قرآن کی آندا ہے رب دا قرآن کی کہہ رہا ہے مصطفیٰ دا فرمان ساڈے واسطے کی کہہ رہا ہے. یہ سنتے ہی نہیں مولوی نو. تو جدو مولوی نو نہیں سننا تو انہاں نے نعت خانہ نو ترجیح دے کے رکھنی تے نعت خانہ نو سر تے چکی رکھنا ہے. نعت خانہ نو تو یہ نہیں پتا وضو دیاں سنتا کنیاں نے. کسے قرآن حدیث وچ آیا ہوئے کہ ایسے بندے نال تسی پیار پاؤ جنہوں دین دی سوجھ بوجھ نہ ہوئے تو تہاڈی نجات ہو جائے گی. نہیں. بخاری شریف پڑھ لو. حضور نے فرمایا قیامت والے دن رب فرمائے گا جہنمی نو جدے تے جہنم واجب ہو چکی ہوے گی اللہ فرمائے گا فرشتےو روکو. رک گئے. اللہ فرمائے گا ادا صاحب تساں کر لیا جہنمی نکلیا جی مولا جہنمی نکلیا. اینو پوچھو انہیں میرے دین دے کسے عالم نال بیٹھک کیتی ہے؟ سبحان اللہ سبحان اللہ. تے جے نے کیتی ہے تو میں انہوں بخش دیا. وہ کہے گا نہیں میں نہیں کیتی. اللہ فرمائے گا انہوں پوچھو انہیں میرے دین دے کسے عالم دی آواز سنی ہے؟ جے سنی ہے تو میں بخش دیا. وہ آکھے گا میں نہیں سنی. بخاری شریف میں کولوں نہیں گل کر رہا. وہ آکھے گا میں نہیں سنی.
اللہ فرمائے گا اینو او دی بخشش دا بہانہ ویکھو. اللہ فرمائے گا اینو پوچھو اے میرے دین دے عالم دے مکان دے اگوں دی کدلے گزرے ہے تے جے گزرے ہے تے میں پھر بھی بخشاں گا, پھر بھی بخشاں گا. تسی اپنا گسا باہر چو کٹ لے جو میری تقریر سنو, کوئی گل نہیں. حضرات توجہ ہوئے, تسی حافظ کلیم صاحب اچھا ہے رانا عاشق صاحب ماشاءاللہ تشریف رکھو, مہربانی شکریہ. اللہ فرمائے گا اینو پوچھو میرے دین دے عالم دے مقام دے اگوں دی لنگیا ہو گیا, وہ آکھے گا نہیں میں نہیں لنگیا. اللہ فرمائے گا چلو اینو پوچھو انہیں میرے دین دے عالم دے دوست نالی کدلے سلام لیا ہوئے. تو آنو بھی سمجھ آئی انہیں کو بندیاں نو, تو آڑی سبحان اللہ نہیں آئی. وہ آکھے گا نہیں میں کسی عالم دین دے دوست نو بھی نہیں ملیا. اللہ فرمائے گا اوے اینو پوچھو انہیں کسے میرے عالم دین دا چھڑیا ٹکری کھادا ہوئے. جیڑی جتھے گل ہوندی جائے گی, کوئی آکھے گا میں سلام لیا, کوئی آکھے گا مقام دی اگوں دی لنگیاں, کوئی آکھے گا میں نال ٹچ ہویا, کوئی اندہ میں کول بیٹھا, کوئی آکھے گا جناب ہاں جی میرا مصافہ ہویا ہے. جیویں جیویں کوئی بیان کردہ جائے گا حضور فرماندے نے اللہ تعالیٰ ہمیں اس جہنمی نو جہنم تو آزاد کر کے جنت عطا فرماندہ جائے گا. تسی اپنے مسجد عالم نہ کی سلوک کر دے ہو؟ پیار, محبت, عقیدت, وفا, الفت, نسبت, تعلق جوڑ کے رکھو. ایک قبر چ بھی کام آئے گا, حشر چ بھی کام آئے گا. تہاڈی محبت عالم دین نال گہری ہو گئی, قربت ہو گئی. تہاڈے پتر نے نام ہی نہ آکھیا ہوئے مولوی صاحب نو میرے ابے واسطے دعا کرو, تہاڈی محبت اگر میرے نال, میرے جنہیں محلے دے نمازی میرے نال پیار کر دے نا, انہاں دی اولاداں مینوں کدی نہیں آ کے انہاں نوں کہن دی لوڑ نہیں پئی کہ اے دعا کریا جے, میرے منہ آپ ہی بھی نکل دی. تو پھر قبر چ فائدہ ہویا کہ نہ ہویا ہے؟ تے حشر وچ جدوں یہ حدیث مبارکہ سامنے آ گئی تو سمجھو پھر تہاڈا نجات دا سامان اوتھے وی ہے. علماء نال محبت کرو, ایک نہ سنو, دو سن لو, تین سن لو, چار سن لو. قوم نو اس پاسے نہ لاؤ کہ اے جناب مدرسے چھڈ کے قرآن حفظ کرنا چھڈ کے تے جناب درس نظامی چھڈ کے تے مدارس دی تعلیم چھڈ کے تے نعت اکیڈمی چ پے جے کہ اسی نعتاں سیکھنیاں نے تے نعتاں ہی پڑھنیاں نے. پنڈ دے بندے بڑیاں نعتاں پڑھدے نے, پر انہاں نوں لاؤ اس پاسے کہ قرآن پڑھن وی, قرآن سنن وی, قرآن سنن وی تے قرآن سمجھن وی. اس پاسے نہ لاؤ. تو میں عرض کر رہا اللہ نے فرمایا میں تواڈے گناہاں ول نہیں ویکھیا, تواڈیاں سیاکاریاں ول نہیں ویکھیا, تواڈیاں بدعمالیاں ول نہیں ویکھیا, میں تے ویکھیا محبوب دے لباں ول. تے تانوں میں عزت تے برکت تے شان تے شوکتاں کنتم خیر امہ دا لقب عطا فرمایا ہے. حضرات دوسری بات, اخرجت للناس, اللہ اندہ چن کے ظاہر کیتا ہے ساری امتاں وچوں. یا اللہ تیرا قانون ہے, پہلے آدم آئے, پھر آپ دی قوم آئی, نو آئے, پھر آپ دی قوم آئی, شیس آئے, پھر آپ دی قوم آئی, ابراہیم آئے, پھر آپ دی قوم آئی, اسماعیل آئے, پھر آپ دی قوم آئی, موسیٰ آئے, پھر آپ دی قوم آئی, حضرت عیسیٰ آئے, پھر آپ دی قوم آئی. یا اللہ ساڑھے نبی سارے نبیاں تو بعد وچ آئے, انہاں آ کے اعلان کر دیتا انا خاتم النبیین, میں اللہ دا آخری نبی ہاں, لا نبی بعدی, میرے تو بعد کوئی نبی نہیں. یا اللہ ساڑھے نبی سارے نبیاں تو آخری نبی نے, اے امت بھی ساریاں امتاں تو آخری امت ہے. یا اللہ ساڑھا ذکر پہلیاں امتاں وچ کیویں ہو گیا؟ پہلیاں امتاں وچ تو پیا فرمانا ہے اخرجت للناس, کل انساناں وچ اس امت دی فضیلت نو, تمام انساناں وچ اس امت دی فضیلت نو بیان کر دیتا ہے. یا اللہ ساڑھا ذکر پہلیاں امتاں وچ کس طرح ہو گیا؟ اللہ فرماندا ہے سوال کرنے والے سن, جی مولا اللہ ہوندا ہے میں کتاب داؤد علیہ السلام تے نازل کرنا سا, وچ ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا کرنا سا. اللہ ہوندا کتاب موسیٰ تے نازل کرنا سا, ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا کرنا سا. کتاب عیسیٰ تے نازل کرنا سا, ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا کرنا سا. اللہ ہوندا ایویں تے نہیں عیسیٰ علیہ السلام ہاتھ چک چک کے دعا پہ کر دے, اللہ امت محمدیہ نو بڑیاں شاناں دینیاں نہیں, اس امت دے اندر بڑے متقی ہون گے, بڑے پرہیزگار ہون گے, بڑے ولی ہون گے, بڑے کتب ہون گے, بڑے ابدال ہون گے, بڑے بڑے غازی تے بڑے بڑے
جڑے شہید ہون گے اللہ امت مصطفیٰ نو بڑیاں شانہ دینیاں نہیں؟ فرمایا ہاں امت بڑیاں شانہ والی، یا اللہ کدی کرم فرمائے نا۔ عیسیٰ آندے نے مولا منو بھی پاک محمد دا غلام بنائے نا۔ پیغمبر نے دعا کی تھی مولا منو بھی آخر زمان نبی دا غلام بنا۔ اوے خوش نصیبو چھانگلے دے رہن آلے ہو، اللہ تو اڑے تے رحمتاں دا ہمیشہ نزول کرے، برکتاں دا نزول کرے، اپنے واسطے تے آمین اچھی کہہ دیو۔ جڑے قرب و جوار پنڈا وچوں تے جلسے چاہے ہو، جڑے آ کے بھی ٹر گئے نے انہاں واسطے بھی دعا ہے اللہ انہاں تے بھی رحمت دا نزول فرمائے۔ حضرات توجہ ہوئے کتنے خوش نصیب آسی اسی اس نبی دے غلام ہاں جدے غلاماں وچ پیغمبر عیسیٰ نے بھی غلام بن کے ہونا ہے۔ عیسیٰ علیہ السلام نے دعا کی تھی، رب نے فوری قبول فرما لی۔ کائنات علیہ قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے آن گے، اللہ نے زندہ آسمانہ تے اٹھائے، قرب قیامت زمین تے آن گے، بڑے فخر نہ سینہ تان کے کہن گے اوہ کائنات مسلمانوں عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کی تھی او دی مہربانی، اللہ شانہ عطا کی تھی او دی مہربانی، اللہ منصب نبوت عطا کیتا او دی مہربانی، لیکن اینا مزہ کتاب دے ہوندیاں بھی نہیں آیا، نبوت وچ نہیں آیا جنہ مزہ اج مصطفیٰ دی غلامی وچ آ رہا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام آکے کہنے گئی حضور دی غلامی چلوتا فاری ہے۔ اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمن نے بڑے کمال دی ترجمانی کی تھی، خوب عقیدت اظہار کر کے اس طرح بیان کر کے آکھی ہے ملک کون میں بھی یادا جدار، ملک کون میں بھی یادا جدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا یہاں کا ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو، اعلیٰ ہمارا نبی، سارے کہہ لو سب سے اعلیٰ ہو، اعلیٰ۔ میری ڈیمانڈ نہیں تسی ہاتھ چکو، میری ڈیمانڈ نہیں تسی بازو چکو، حضرات میری صرف ڈیمانڈ ہے وے اپنی آواز اچھی کرو، لیکن تواڈی اپنی محبت عشق مصطفیٰ ہے، تسا بازو لہرا کے پڑھیا، ہاتھ کھلے کر کے پڑھیا، اے تواڈی اپنی ایمان دی چاشنی، ایمان دی طاقت ہے۔ جنہیں ہاتھ چک کے حضور دی نعت پڑھ دیتی ہے، اپنے نبی نو اولاد دی اللہ بیان کر کے عقیدت اظہار کیتا ہے، اے تواڈی اپنی عقیدت، اپنی محبت، اپنی وفا ہے۔ کائنات علیہ میری صرف گزارش آواز چکو، لیکن جدو بندے اپنی مرضی نال ہاتھ چکن، اپنی مرضی نال بازو لہرا کے پڑھن، ادو سانو یقین ہو جاندا ہے اے بندے نہیں بول دے اندرو حسین دے نانے دا دیتا ہویا ایمان پیا بولدا ہے۔ آکھو سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے بالا، اعلیٰ ہمارا نبی سب سے بالا، اعلیٰ ہمارا سرور کہوں کہ مالک مولا، کہوں تجھے باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا نبی سب سے بالا، اعلیٰ
ہم ایک گل سارے مجمع نال اسٹیج تو لے کے اینڈ تک کھلوتے بندیاں وال ایک گل ساریاں نال بڑی محبت عقیدت وفا نال سماعت کرن والی تقریر میں کرن آیا حافظ محمد کلیم اللہ صاحب انہاں دی ساری کابینہ نے انہاں دی کمیٹی نے حضور دے ذکر دی محفل سجائی مینوں بلایا میں واز کر رہی ہوں کائنات والیو تسی بڑی محبت نال سماعت کر رہے ہو میں تانوں کہہ رہی ہوں اچھی پڑھو اے دے وچ حکمت پتہ کیوں کہہ رہی ہوں اچھی پڑھو ایک دن میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے قبر چ جانا ہے قبر وچ 3 سوال ہونے نے پہلا سوال ہونا ہے دس تیرا رب کون ہے جواب نہ آیا تے خیر صلی دوسرا سوال دس تیرا دین کیڑا ہے جواب نہ آیا تے خیر صلی اگوں تیسرے سوال تو پہلا دیدار مصطفیٰ کرایا جانا ہے تیسرے سوال تو پہلا اللہ تعالیٰ سلامت رکھے اس صوفی صاحب دی محبت ہے اللہ تعالیٰ انہوں برکت دے انہاں میرے ہاتھ چومن دی کوشش کی تھی مہت پرا کر لیا انہاں دی محبت اللہ قبول فرمائے لوگ ساڈے نال پیار کر دے تے صرف دین دی وجہ نال وگرنہ میری کوئی حیثیت نہیں کہ میں دعوت فکر دیاں گا ماں پیو دے ہاتھ چومیا کرو میں دعوت فکر دیاں گا رات نو سون تو پہلا نہ بھی تھکاوٹ ہوئی ہوئے ابا جی نو پھر بھی پیر پھڑیا کرو لیاؤ ابا جی 2 مٹھیاں دا ہاتھ لا دیا ویکھیا جے پھر رب دیاں رحمتاں دیاں ٹھلاں اوندیاں کنج نے ماں نہ بھی تھکی ہوئے تے پھر بھی کیا کرو ماں تیرے پیراں تھلے ساڈے نبی فرمایا جنت ہے ذرا سانو ہاتھ لا کے جنت دا نظارہ تے لے لین دینا پھر ویکھیا جے رب دی رحمت دی لپیٹ وچ کنج اوندے ہیں پینا شینا دے بھی ہاتھ نہ چومیا کرو بڑے چوم چوم کے تساں کسا دیتے ہیں بس کرو صرف اس پیر دے چومیا کرو جنوں ویکھیاں اللہ یاد ہے کون یاد ہے سارے بولو کون یاد ہے یہ تے باس کرے کہ لیدہ موضوع ہے لیکن توجہ ہے اللہ اکبر کبیرہ تیسرا سوال بعد وچ ہونا ہے حضور دا دیدار پہلا ہونا ہے اچھا یارو سوال دا تے جواب چلو دیاں گئی تسی ویکھو نظارہ لب کیویں جانا ہے نظارہ کنا لب جانا ہے پہلا حضور دا دیدار اے جڑی محفل کرائی ہے تساں پنڈ والے حافظ کلیم اللہ صاحب دے دوستاں پنڈ والے عقیدت والے محبت والے حضور دے ذکر دی محفل کیتی ہے اس محفل دا کی مقصد ہے آخر کوئی نہ کوئی مقصد تے آئی ہے نا حضور راضی ہو جائے سبحان اللہ اللہ راضی ہو جائے ساڑی حاضری رب دی بارگاہ چ لگ جائے حضور دی بارگاہ چ لگ جائے یہی مقصد ہے نا تو وچ بڑے بڑے عاشق آئے ہوندے نے عمرے دا ٹکٹ اچھا عمرے دا ٹکٹ ہے تے کئی عاشق آئے ہوندے نے چلو یار میں ماڑا ماں غریب ہاں جے پرچی پایا جے سونے نو میری منظوری ہو جائے کی پتا پاگ جاگ جان تے میری بھی حاضری ہو جائے انج دی نیت والے وچ بندے سرکار دے دیوانے شہر نو ویکھن واسطے تڑپ رہے نے تے بیٹھے نے تے انج دے دیوانے بھی وچ بیٹھے ہون گے اینا مجمع آیا ہونا ہے میں اپنی گل کرنا تہاڈی نہیں کردا تسی ناراض نہ ہو جائے جے میں اس لیے آیا لوگ کٹھے ہوئے ہون گے وچ کوئی رب دا خالص بندہ کوئی سرکار دا دیوانہ بیٹھا ہی ہونا ہے تے چلو دے نال اسی بھی پواں گے گوڈے نال گوڈا لگ گیا کندھے نال کندھا کھہ گیا لنگ دیاں سلام ہو گئی او دی منظوری ہوئی ساڈا بھی کدے ناواں وچ آ جائے گا ساڈا بھی ناواں کدے آ ہی جائے گا تے چلو کی پتہ عاشقاں دے اپنے اپنے رنگ ہوندے نے کہ محفل چ چلنے ہیں زندگی دے عملاں دا تے پتہ نہیں تے چلو جے حاضری قبول ہو گئی تے حجابات اٹھ جان گے رات نو سوواں گے شاید اکھ لگ جائے حجابات اٹھ جان تے کی پتہ ستیاں کدے سرکار کرم کرن تے انہاں پیاس شدہ اکھاں نو اپنا دیدار کرا دے اے سارے پنڈ والے قرب و جوار والے بیٹھے ہو محفل دا مقصد سمجھے ہو
اے محفل دا مقصد ہے تے اس مقصد وچ ہن مگن ہو کے ذرا توجہ دے آ جائے اگر زندگی وچ حضور دا دیدار نصیب نہیں ہویا تانگ تے ہی ہے نا حضور دے دیدار تانگ ہی ہے تے جے زندگی چ نصیب نہیں ہویا تے موت کولو اسی ڈردے ہی نہیں موت ایک پل ایک بہانہ ہے جن نے سانو قبر چ لے کے جانا ہے وہ تے فائنل رزلٹ ہے قبر وچ تے دیدار ہونا ہی ہونا ہے نا قبر وچ تے حضور دا دیدار ہونا ہے تے جدوں دیدار ہونا ہے تے اسا پتہ کی کہنا ہے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے تیسرا سوال ہونا ہے پوچھیا جانا ما کنت تقول فی حقی حاضر رجل اے جڑی شخصیت پہ آوینے انہاں دے بارے دنیا دے کی آندہ ہونا سے ہیں اسی تے اپنا کامل پیر وے کے مچل جانے ہیں اللہ والا کوئی وے کے مچل جانے ہیں پر جیتے زیارتی نبیاں دے پیر دی ہونی ہے اس واسطے تو انو آنا اچھی پڑھ لو قبر چکم آئے گا پوچھیا جانا ہے انہ دے بارے دنیا دے کی آنا سے اسا تک تک کے کوئی جواب دینا سب سے آلہ ہمارا نبی سب سے آلہ حضرات گرامی عزت باس کرنے لیتا موضوع کائنات علیہ حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت آنگے آکے اعلان کرنگے اللہ تعالیٰ نے منو منصب نبوت عطا کی دا لیکن انہا مزہ نبوت وچ نہیں کتاب وچ نہیں آیا جنہ مزہ جو مصطفیٰ دی غلامی چاری ہے وہ چھانگلے دے رہن والی ہو سنو ذرا بڑی قابل غور نبی راما چو اڑیک دے رہے نبیان دے مرید اڑیک دے رہے نبی اس امت وچ شامل ہون واسطے اللہ دی بارگاہ چ عرض گزاری کر دے رہے کائنات علیہ کڈے خوش نصیبہ منو ڈیکنا نہیں پیا تو انو ڈیکنا نہیں پیا راما چ کھلونا نہیں پیا راتا نو جاگنا نہیں پیا راما چ بہنا نہیں پیا حضرات نہ انتظار کرنا پیا ہے حضرت دنیا تے آئے تے دنیا تے آؤندیاں سار حضرات کان وچ خدا دی توحید دی آواز نبی دی رسالت دی آواز آ گئی اس انداز وچ اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ کانوے جدو ازان دی آواز آئی روح نے بھی سن لئی آواز ازان سن لئی سنو ذرا حاجی کلیم اللہ صاحب اللہ اکبر کبیرہ روح نے ازان جدو سنی دے روح بولی میری روح تو اڈیاں روحاں مسلمانہ دیا روحاں عاشقان دیا روحاں بولیاں روحاں دی آواز کوئی بندہ نہیں سن سکدا حضرات روح کی دنال گل کر دیئے اپنے رب نال گل کر دیئے کہ رب نو بول کے پتا کیا دیئے اے مولا تیرا شکر ہے تو منو کافران دے ویڑے وچ نہیں کلیا اے مولا تیرا شکر ہے تو منو مصطفیٰ دے عاشق دے وجود وچ ٹور چھڑیا شاباش اڈیکنا نہیں پیا راما چ کھلونا نہیں پیا کنتم خیر امہ اے امت خیر والی رانا صاحب کی نا تھوڑا اشفاق عاشق صاحب تھوڑا جلدی عاشقان دور آگے کریے ایک گال تو نہ کریے 30 پارے میں قرآن نازل ہوئے ہے 30 پارے اندر قرآن کنہ پڑھان دے ہو تے نہ تا کنیاں پڑھان دے ہو بھی تیان کریا کرو نبی کریم دے دور وچ کنیاں کو ناتا پڑھیاں گئیاں نے او جڑیاں ناتا پڑھ دے سن نا سارے باشرہ سن داڑیاں رکھیاں سن
قرآن دے بھی حافظ سن تے شریعت دے بھی تابع سن. میں نے ایک بندہ آندا چشتی صاحب تواڈے تے 9 روپیے کیوں نہیں ہوندے؟ میں کہا میں تمہیں دسنا کیوں نہیں ہوندے. ساڈے تے صرف حلالی مال ڈگدا ہے, دوجا نہیں ڈگ سکدا. تو میں کہا دوجا مال جنہ تے ڈگدا انہاں جا کے داڑھی بھی منانی چونکہ مال اونجدا ہے. جڑا کوئی چنگا رہ گیا ہن ساڈے تے ڈگ پینا, باقی تے تہاں دے چھڑے ہے. سبحان اللہ. نہیں پیر کٹن دی گل نہیں. میزبان جڑا ہوندا نا چپ کرو, میں پھر تقریر تواڈے دی کرنی تے تسی چپ نہیں کرنا. مینوں کہڑا کدھروں لیانی پینی ہے. میں کہڑا کوئی ضلع تو باہر بیٹھا, سیالکوٹ بیٹھا. تسی سرکار دے غلام ہو, عاشق دیوانے ہو. جڑے سرکار دے ثنا خان سن نا, حضرت احسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, باشرہ, سر تے دستار, تے حضور دی نعتاں پڑھ دے سن. بڑے ثنا خان سن سرکار دے, ہن بھی بڑے ہیں, باشرہ بھی بڑے نے. اللہ انہاں نوں برکت دے. میں انہاں دے کئی نعت خان جڑے باشرہ نے, میں ایسے ایسے ویکھے نے, مینوں انہاں دے پڑھن تے بھی بڑا ناز ہے. پھر مینوں انہاں دے کول بیٹھ کے نعت سنن دا بڑا موقع ملیا, تے میں آپ بڑی محبت نال سننا. قاری صاحب نوں بھی کدی کدی میں بڑی محبت نال سننا, ہے نہیں کہ نہیں سندا. سن حضور دی نعت تے عیسائی بھی پڑھدا ہوے تے میں بڑی محبت نال سننا. یہ نہیں مینوں اعتراض. جدوں کو مہمان بلائیے انہوں کم از کم پہنا میل چھڑو, احترام کر چھڑو. او دے آؤں دا انہوں پتہ لگے آ گیا. اگلے بندے نوں بھی ٹھنڈ پੈ جاندی, بھائی میزبانی ہو گئی ہے, اگلا کم بعد وچ ہے. روپیہ ہی ہر چیز نہیں ہوندی, میزبانی بھی کوئی چیز ہوندی ہے. یہ تو سمجھ, مینوں غصہ اس گل دا ہے, وٹ اس گل دا ہے. یہ ذہن چ رکھو. اور ٹھیک کہہ رہے ہیں, غلط کہہ رہے ہیں. صبح تساں بھی کہنا ہے نہیں نہیں چشتی. ایک گل جڑا چشتی دے خلاف صبح کو گل کرے نا, اور رن مرید ہوئے گا. چپ کر جاؤ, ہوں نہیں بولتا انشاءاللہ صبح بھی کوئی. جو کہہ گیا ٹھیک کہہ گیا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام جڑے سن نا, حضور دی نعتاں اج بھی ساری قوم پہ پڑھے, عیسائی پڑھے, وہ دی اپنی محبت ہے. اسی تے سننے ساڑھے سرکار دی تعریف کو کر رہے ہیں. ہندو پڑھے, اسا سننے ساڑھے حضور دی تعریف کر رہے ہیں, لیکن اسی اس عیسائی نو مننا نہیں, اس یہودی نو مننا نہیں, اس ہندو نو مننا نہیں. حضور دی تعریف کر رہے ہیں تو اسا سننی ہے, کوئی بھی کرے اسا سننی ہے. مینوں 35 منٹ ہو گئے نا تانوں تقریر کر دیاں, توجہ دے آ جائے. اسا تے سننی ہے, مننا صرف انہوں میں جڑا اندروں بھی حضور دا غلام ہوئے تے باہروں بھی حضور دا غلام. اسی دے کریا کریا بستی بستی گلی گلی دہائی دے رہے ہیں کہ جڑے غلام رسول اللہ دے, جڑے غلام یہ تو میں نے 3 سال پہلا بھی ملیا سا. اچھا سبحان اللہ. چلو نہیں کچھ نہیں آتا, تینوں نہیں کچھ آنا. رانے نے کچھ نہ آکھا جی بھائی صبح. اوے جڑے غلام رسول اللہ دے, اوے اسیاں غلام انہاں دے, جڑے غلام اوے جڑے رسول اللہ دے, اوے اسیاں غلام انہاں دے.
1,24,000 کم و بیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے. اشارہ تر صرف گفتگو ہے میں مختصر جو وقت ذکر نہیں ہے کچھ زیادہ تو امتحان نہیں لینا. نبیاں نے آ کے اللہ دیاں حمداں بیان کیتیاں، تعریفاں بیان کیتیاں، شانہ بیان کیتیاں. نبی خطاب کر رہے ہیں، قوم جمع ہے. ادھی قوم کٹ ٹر گئی، ادھی کھلوتی رہی. جڑی کھلوتی سی خطاب پہ سندی سی وہ کس طرح بھی سندی سی، ادھیاں دی توجہ سی، ادھے گلاں چ لگے سن. نبی خطاب کر رہا ہے، قوم نبی وال کنڈ کر کے کھلوتی ہے. نبی خطاب کر رہے ہیں، اللہ دی شانہ کبریائیاں بیان کر رہے ہیں تے قوم اپنی گلاں چ لگی ہے. نبی نے جدو قوم دی یہ پوزیشن ویکھی نا تے بیزاری قوم دی ویکھی، اللہ دے پیغمبر نے اللہ دی بارگاہ چ ہاتھ چکے تے کی آکھیا؟ بد دعا کی تھی. پیغمبرہ نے اپنی قوماں واسطے بد دعا کی تھی. نبیاں نے ہاتھ چک کے بد دعا کر دی تھی، اے مولا اے قوم آنکھیں نہیں لگ دی، اللہ نے عذاب نازل کر دی. اللہ نے عذاب نازل کیتا. کسے نبی دے دور دے اندر طوفان دا عذاب آیا، کسے نبی دے دور دے اندر کائنات علیہ خارش پھنسی یا پھوڑیاں دی بیماری دا عذاب آ گیا، کسے نبی دے دور دے اندر قحط سالی آ گئی، کسے نبی دے دور دے اندر کائنات علیہ مچھر دا عذاب آیا. لیکن سنو ذرا جدو میرے تے تواڈے نبی دی واری آئی، حضور مکے دے اندر تبلیغ کر رہے ہیں، چار چفیرہ کافران دا ہے، دائیں کافر بائیں کافر اگے کافر پیچھے کافر. اوے لوگوں میرے نبی نے مکے دیا گلیاں جو سنایا لا الہ الا اللہ، مکے دے بازاراں جو سنایا لا الہ الا اللہ، مکے دے پہاڑاں دے سنایا لا الہ الا اللہ، کفار دے ایواناں جو سنایا لا الہ الا اللہ. او کائنات علیو مکے دے کافراں میرے نبی نو نہ زیبا کلمات کسے، میرے نبی نو دھکے مارے. پہلیاں قوماں نے نبیاں نو دھکے نہیں مارے، پہلیاں قوماں نہ زیبا کلمات نہیں کسے، پہلیاں قوماں نے نبیاں نو پتھر نہیں مارے، پہلیاں قوماں نے نبیاں دے راہاں وچ کنڈے نہیں کھلارے. اوے لوگو میرے نبی دے راہاں وچ کنڈے بھی کھلارے، پتھر بھی مارے، دھکے بھی مارے. میرے نبی نے ایک دفعہ بھی بد دعا نہیں کی تھی. کائنات علیو میرے کریم نبی نے پتھر کھا کے بھی ہدایت دیا دعاواں کی تیاں. اللہ اکبر کبیرہ. اوے چھانگا شریف دے رہن والیو بڑی توجہ نال سنیا جے. چند سارے صحابہ میرے کریم نبی دے جمانے حضور نے فرمایا صحابہ میں چاہنا طائف دی وادی والیاں نو اللہ دیا شانہ سناواں، اللہ دیا حمدہ سناواں، انہاں نو اندھیرے چو باہر کڈا، ایمان دی روشنی انہاں نو نصیب ہو جائے. صحابہ کو خبر نکل دی طائف دی وادی وچ چلی گئی. تے جدو طائف دی وادی دے لوکاں نو پتہ چلیا انہاں ساریاں نے کٹھ کر لیا، سارے کافر کٹھے ہو گئے. کٹھیاں ہو کے کافراں نے آکھیا مسلماناں دا نبی آ رہی ہے کچھ کر لو. ایک کافر بول کے کہنے لگا جاؤ جنگلہ چ کنڈے جمع کر کے لے آؤ، کنڈے لے کے آؤ. جدو مسلماناں دا نبی آئے تسی گلیاں چ کنڈے کھلار دیا جے. ایک اور کافر بولیا انہیں آکھیا میں سنیا ہے او نبی جہڑا ہے او کنڈیاں تے بھی چل کے آ جاندا ہے. او کنڈیاں تے بھی چل کے آ جاندا ہے. ایک اور کافر بولیا انہیں آکھیا ہے ایک کنڈیاں دی گل بھی چھڈو آندا او سونا ہی ایڈا او دا حسن ہی اینا جڑا ایک دفعہ نو ویکھ لوے پھر او دا ہی ہو جاندا ہے. کافر کہہ رہے ہیں، کون کہہ رہے ہیں؟ کافر کہہ رہے ہیں او حسین ہی ایڈا جڑا نو ویکھ لیندا او دا ہی ہو جاندا ہے. حضرات ذرا تاریخ مکہ پڑھ کے ویکھ لو، میرے نبی دے کثرت نال غلام ہونے جڑے حسن ویکھ کے کلمہ پڑھ گئے، دیدار
کیتا کلمہ پڑھ گئے وضحا دا چہرہ ویکھیا کلمہ پڑھ گئے کچھ ایسے معجزات ویکھ کلمہ پڑھ گئے تے کچھ غلام انجدے نے او زلفاں دی حرکت ویکھ کے زلفاں دے قیدی بن گئے انہاں کلمہ پڑھ لیا پھر زلفاں دے قیدی بنے رہنے میرے پیر اللہ حضرت گولڑوی حضرت پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے کوئی زلفاں چھلے چھلے کوئی زلفاں چھلے چھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے تھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے تھلے حق چار یار حق چار یار اے نعرہ لانا ہے اس نعرے دا معنی ہے حضور میں حاضر ہوں حضور میں حاضر ہوں حضور میں حاضر ہوں اے تو پنڈ والے جلسہ کیتا ہے اے کی مقصد ہے حضور میں حاضر ہوں حاضری لوانی ہے نا اے نعرہ لانا ہے تے پھر ہاتھ ہوئے ایتھے سینہ ہوئے ایتھے تاکہ نبی دی نموس واسطے مرنا پہ جائے تے حضور دی بارگاہ چ حاضری لگ کے تے کہہ دیو حضور جے تہاڈی نموس تے کتے جان دینی پئی تے میں حاضر ہاں سینہ بھی حاضر ہے گردن بھی حاضر ہے اے وجود ہی حاضر ہاتھ تو نہیں تھے سینہ ہوئے ایتھے تے ہاتھ سارے دے اے دے وچ کسے میں ویسے شعر پڑھ دیاں نہ ہونا بڑھے بیمار بندے پڑھن نہ پڑھن انہاں نو کھلی چھوٹے نہ کوئی دعا لینی ہے اس نعرے چ کسے نو کوئی رایت نہیں او دی وجہ ہے کہ جنہ حضور دا میں غلام ہاں انہاں ہی میرے بابے چاچے غلام نے سارے حضور دے غلام ہیں اے دے وچ ہاتھ ہوئے ایتھے سینہ ہوئے ایتھے تے پھر نعرہ لگے لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک جوانہ والی آواز چاہی دیئے لبیک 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 یا رسول اللہ لبیک لا لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرات توجہ دیا جے ایک ہور کافر بولیا انہیں کیا انہیں آکھیا کنڈے بھی لے آو لیکن میں سنیا ہے وہ کنڈیاں تے بھی چل کے آ جاندے ایک ہور کافر کہن لگا انج کرو تسی پتھر جمع کر لو عورتاں دے بچیاں نو چھتاں دے بٹھا گئی پتھر انہاں نو دے دیو جدو مسلماناں دا نبی کنڈیاں دے چل کے آئے اپنے خدا دیاں تعریفاں کرے اتوں دی عورتاں پتھر مارن گیاں جدو پتھر بچے تے عورتاں مارن گیاں نبی آپ ہی واپس ٹر جائے گا ایک اور کافر کہن لگا آندہ میں سنیا ہے او پتھر کھا کے بھی دعاواں دین لگ پیندا ہے او دروازے کھڑکا کھڑکا کے اپنے رب دیاں تعریفاں کر دے اپنے رب دیاں شاناں بیان کر دے انہاں کہ ایک جوان دروازے تے کھڑا کر دیو جیدہ دروازہ کھڑکائے او جوان دروازہ کھول دیا سار مسلمانہ دے نبی نو دھکا مارے اب ہی گرے گا واپس ٹر جائے گا اوے لوگوں انہوں نے تینہیں گلنا پاس کر لیا کنڈے جمع کرنے شروع کر لئی پھر پتھر بھی جمع کر لئی حضرات میرے نبی نو خبر چلی گئی طائف دی وادی والے اس طرح کرنا چاہتے نہیں کائنات علیو حضور اجے چند دن بعد ہونا سی حضور پہلے ہی تشریف لے آئے تو جدو طائف دی وادی دے قریب آئی اگے کافرہ نے کنڈے کھلار دیتے میرے نبی نے ویکھیا گلیاں چ کنڈے کھل رہے ہوئے نے اوہ لوگوں میرے
نبی واپس نہیں گئے حضور کنڈیاں تے چلن لگ پے نے سرکار نو جدو کنڈیاں دی چبن ہوئی تے میرے نبی نے اچھی ساری بول کے آکھیا لا الہ الا اللہ دی آواز تھوڑی اچھی ہونی چاہیے اسٹیج تو لے کے اینڈ تک بیٹھے کھلوتے بندے الا اللہ دی آواز اچھی حضرات دل دی آواز الا اللہ آوے گی اندروں سارے گناہ مٹ دے جان گے پلیتیاں مک دیاں جان گیاں برائیاں ختم ہوندیاں جان گیاں رب مہربانیاں فرما دے وے گا میں پڑھا لا الہ تسا اچھی آواز نال الا اللہ پڑھ دینا کائنات لیو جدو قدماں وچ کنڈے دی چبن ہوئی میرے نبی نے آکھیا لا الہ حضور نو دوسرے قدم میں کنڈے دی چبن ہوئی تے آکھیا لا الہ الا اللہ اے لوکو جدو الا اللہ دی آوازاں اونچیاں ہوئیاں اتو عورتاں نے پتھر مارے کافراں دے بچیاں نے پتھر مارے میرے نبی نو پتھر پہ لگ دینے حضور کی کہہ رہے نے لا الہ الا اللہ کدی بائیں جانب تو پتھر کدی دائیں جانب تو پتھر کدی فرنٹ تو پتھر دی آواز لا الہ الا اللہ کدی بیگ تو پتھر پہ لگ دینے حضور کی کہہ رہے نے لا الہ الا اللہ اوہ نوکو میرا نبی کنڈیاں تے چل گئے حضرات اللہ دیاں صداواں دروازے کھڑکا کھڑکا کے اللہ دیاں صداواں اے لوگو آج چشتی چھانگلے دے اندر تواڈے تقریر کرنا آیا ہے حافظ کلیم اللہ نے کئی ماہ پہلا ٹائم لے لیا حضرات پہلا ٹائم لیا اشتہار چھاپ دیتے فلیکساں لگ گئیاں بینر لگ گئے حضرات آج ٹینٹ لگ گئے اسٹیج لگ گیا لوگ آئے بیٹھے نے ساؤنڈ سسٹم لگ گیا چشتی آیا اسٹیج تے فوری کرسی پہنچ گئی ہے چشتی نے بہ کے خطاب شروع کر دیتا ہے آج دین بیان کرنا بڑا سوکھ ہے آج ذکر کرنا بڑا سوکھ ہے آج واز کرنا بڑا سوکھ ہے ذرا خیال کریا جائے کنڈیاں تے چل کے خدا دا نام لینا بڑا اوکھا ہے پتھر کھا کے دین بیان کرنا بڑا اوکھا ہے او دکے کھا کے اللہ دیاں ضربہ لانیاں کڑیاں اوکھیاں نے حضرات پتھر پہ لگ دینے اللہ دیاں ضربہ میرا نبی لگا رہی ہے دکے پہ لگ دینے میرا نبی اللہ دیاں ضربہ لا رہی ہے او لوگو کافر طرح طرح دیا آوازاں پہ کستے نے میرا نبی اللہ دیا ضربہ لگا رہی ہے جدو طائف دی وادی دا درمیان آیا اتو پتھران دی بارش چاروں جانب بارش پہ ہوندی ہے پتھر پہ وج دینے حضرات کندیاں دے سر دے وجود تے پتھر پہ لگ دینے تے میرا نبی ید اللہ تے گورے گورے ہاتھ چک کے ہدایت دیا دعاواں پہ کر دینے اے مولا پتھر مارن والیانو ہدایت عطا فرما کنڈے کھلارن والیانو ہدایت عطا فرما اے مولا دکے مارن والیانو پتھر مارن والیانو ہدایت عطا فرما شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر کہیں لا مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں لا مثال ایسی شرافت ہو تو ایسی تسی بھی ایک دفعہ پڑھ لو کہیں لا مثال ایسی شرافت ہو تو ایسی ہو
سرکار جی جو دعا دے کے واپس گئے نا گھر، گھر وچ ایک شہزادی ہے، عمر چھوٹی تے مقام اچا، قد چھوٹا تے مرتبہ اچا، عمر تھوڑی تے رتبہ وراء الورا۔ کون؟ مخدومہ کائنات، محسنہ کائنات، جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نیرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ صائمہ منورہ حافظہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا۔ یہ جڑا میں پڑھیا نا سلام اللہ علیہا، معصوم سمجھ کے نہیں، محفوظ سمجھ کے۔ رضی اللہ تعالیٰ عنہ پڑھو پھر بھی ٹھیک ہے، سلام اللہ علیہا پڑھو تے محفوظ سمجھ کے پڑھو۔ یہ اہل سنت عقیدہ ہے۔ حضرت مخدوم کائنات دی عمر چھوٹی، حضرت خدیجہ الکبریٰ دا وصال ہو چکیا سی۔ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے جدو حضور پاک دا وجود مقدس ویکھیا، خون بہ رہی ہے، خون بہ رہی ہے، وجود مبارک تو خون بہ رہی ہے۔ جناب حضرت فاطمہ الزہرا دی اکھاں چوں آنسو نکل آئی، دوڑ کے آکے حضور پاک نو چمٹ گئیاں، جپا مار لیا تے روہی جا رہی نے۔ کائنات دیو لوگوں، آج بھی کسے دا باپ اس عالم دے اندر گھر داخل ہو گئی، بیٹیاں اٹھ گئی، باپ نو چمٹ جان گیاں، رون گیاں، آنسو بہان گیاں۔ آخر دیاں نے کائنات لیو بڑی توجہ نل سماعت کری آ رہی، میں بڑی ذمہ داری نال عرض کر رہی ہوں۔ حضرات دیاں جیڑیاں نے جدو باپ نو غم زدہ ویندیاں نے، پریشان ویندیاں نے، رون لگ پیندیاں نے، غم زدہ ہو جاندیاں نے۔ کائنات لیو پتر دے بعد وچ پوچھ دے نہیں، دیاں پہیاں پوچھ دیاں نہیں۔ اوے لوگوں، تو آنو بھی آج اس جلسے دی اندر دعوت فکر دے کے جا رہی ہیں، ایک دو سبق بھی لے جاؤ۔ دیاں والے بیٹھے ہو، بہنہ والے بیٹھے ہو، گھر وچ دیاں کولو بہنہ کولو کم کاج کر دیا، کوئی کمی پیشی ہو جائے کم کر دیا، انہاں نو اچھی نہ ڈانٹیا کرو، انہاں نو اچھے بول نہ بولیا کرو، جدنال سہم جان لرز جان۔ انہاں دے دل بڑے نرم و نازک ہوندے جائی، او دیاں نال بڑے پیار نال گل کریا کرو۔ انہاں صدا ماں پیا دے ویڑیاں بیچ نہیں رہنا، صدا براہماں دے ویڑیاں چ نہیں رہنا۔ اے برائیاں نے آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں انہاں بھی دیا ہو جانا ہوندے۔ اگلے گھراں وچ جا کے پتہ نہیں سکھ لبے کہ نہ لبے۔ اے لوگوں، کم از کم جدہ باپ دے سائے دے تھلے رہن، براہماں دے سائے دے تھلے رہن، اوہ دے ہنسی خوشی زندگی گزارن، اوہ دے خوش مزاجی نال زندگی گزارن۔ انہاں دیاں نال پیار کریا کرو۔ تو میں عرض کر رہا سا مخدومہ کائنات، محسنہ کائنات حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دیا نہیں، اے بابا تسی کیوں ایسیاں وادیاں چ جا کے تبلیغ کر دے ہو جتھے لوکاں نو تواڈی قدر کوئی نہیں، لوکاں نو تواڈا احترام کوئی نہیں؟ بابا ایسیاں وادیاں وچ نہ جایا کرو۔ میرے مصطفیٰ کریم نے مخدومہ کائنات دی آنسو صاف کر دیا تے سر تے بوسہ دے کے فرمایا، اے زہرا جے میں
इन्हां लोकां नूं रब दियां शानां ना सुनावां ते फिर कौन सुनाएगा? मैं इन्हां नूं अल्लाह दियां तरीफां ना सुनावां ते कौन सुनाएगा? अगर मैं इन्हां नूं रब दियां कुदरतां ना सुनावां ते कौन सुनाएगा? जे मैं इन्हां नूं अंधेरे चों ना कड्डां ते कौन कड्डेगा? ए ज़हरा नाले मैं अपनी मर्जी दे नाल नहीं जाता, मैं अल्लाह दी रजा नाल जाना वा। अल्लाह दी रजा नाल जाना, तबलीग करन, वाज करन, लोकां नूं हदायत वास्ते। अलगरज दास्तान बड़ी तवील है, समेटना चाहना। फतह मक्का आया, मक्का शरीफ जो फतह होया, अल्लाह अकबर। तवज्जो मेरे अल जरा वेखिया जी, सरकार है काबे दी दीवार ना टेक ला के बैठे, सहाबा सारे कुर्बो जवार चंज जमा ने करीब, रश बड़ा कुछ दूर ने। एक सहाबी आके आंदा, हजूर अर्ज करनी है, इजाजत हो? हजूर फरमाया बयान कर। आंदा सोने ताइफ दी वादी वाले नहीं जेड़े? हजूर फरमाया हाँ। हजूर वो सरदार आए ने तो मुलाकात करना चाहते ने। हजूर फरमाते ने बुला लो। हजूर फरमाते ने बुलाओ। उन्होंने जो सरकार का हुक्मनामा मिलिया ना कि हजूर आंदे ने बुला लो, वो सारे इकट्ठे खलोते सन। उन्होंने आख्या पहला कलो एक सरदार, मुसलमानों का जम गठा है, अगे साडे बड़े सरदार मर गए ने, ये ना होवे असीं सारे जाइए तो उत्थे मारे जाइए। पहला एक कलो, जे ते सलूक होवे ठीक तो सारे टुर चलांगे, मगर ते जे ठीक ना होया तो एक ही मरेगा, बाकी तो बचांगे ना। उन्हें एक सरदार पहला कलिया, और जो बिल्कुल सरकार के करीब आया तो इंज हाथ बन लिया। सरकार इंज टेक ला के बैठे सन, सरकार इंज उठे, उठ के खड़े हो गए। हजूर ने हाथ खोले, सीने ला लिया। सरकार ने सीने ला लिया। तो जो सरकार ने सीने लाया, पिछले भी सरदार वेखन लग पई, वो पहाड़ दे उत्ते खलोते सन, वो भी करीब आ गए, हाथ बन के सारे सरकार दे सामने आ गए। जो हजूर दे सामने आए, सरकार ने एक एक दे हाथ खोले, सीने ला लिया, कहन लगे हजूर कलमा पढ़ाओ, गुलाम बनाओ। हजूर कलमा पढ़ाया, गुलाम बना लिया। इंज ने टिकटिकी लाई, हजूर दा हुस्नो जमाल दीदार कर रहे हैं आशिकां दे सुल्तान, सुल्तानुल आरिफीन, सुल्तान बाहू ने खूब अकासी करके आखिया, ए तन मेरा ए चशी मांगो में ते मैं मुर्शद वेखना रह जा लो दे मुड़ लखी लख चश्मे एक खोला एक जा हूँ इतना डिठया ए सब रिनाया वे होर की देवल ए बजा मुर्शिद दादी दार गबा हो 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 ए मैनू लाखी करोड़ा आ जा हो। मगर उन्होंने सारा काफला आ गया, बलादरी आ गई, कबीला आ गया ताइफ की वादी वाले का। सरकार ने सारे सीने कलमा पढ़ाया, सारा माफ कर दिता। गल बड़ी तवज्जो वाली जी, समेटन लगा बस। एक सियाबी बोले हजूर इजाजत हो तवज्जो मेरे अल कोई नहीं, बच्चे ने तुम तवज्जो मेरे अल करो। हजूर इजाजत हो दर्ज करा, सरकार फरमाया बयान कर। गुलाम आंदा सोनिया
اے طائف دی وادی والیاں نو معافی جنہاں راہاں چ کنڈے کھلارے سن پتھر مارے سن دکے مارے سن انہاں نو بھی معاف کر دیتے میرے کریم نے فرمایا اس غابا اللہ نے مینو رحمت للعالمین بنا کے ٹوریا ہے جے میں سینے نہ لاواں تے کون لائے گا جے میں معاف نہ کراں تے کون کرے گا شاعر نے خوب عکاسی کر کے آکھی ہے آسیہ گناہگارو شکر دے سجدے ادا کرو سب نسینے لانے والا آ گیا سب نسینے لانے والا آ گیا سب نسینے لانے والا آ گونج بہ جائے کوئی جوان چپ نہ رہے بزرگ اپنی مرضی نہ پڑھو بزرگاں نو میں تنگ نہیں کردا انہاں کولوں تے دعا لینی ہے اچھی بول کے جوان آکھو سب نو سینے لانے والا آ او مدینے دی تانگ رکھن والیو مدینے جان دی انتظاری چ بہن والیو سینے دا زور لا کے آکھو سب نو سینے لانے والا آ گیا سب نسینے لانے والا اللہ اکبر کبیرہ حضرات ادھتے میں واز کردہ رہا رات ساری مک جانی ہے اصل جڑی گال تو انہوں نے سنائی ہے ادھے پیچھے مقصد ہے منو تو انہوں کلمہ بڑا سستا لگا ہے لیکن دین دی آبجاری بڑی اوکھی ہوئی اس دین تو دور نہ ہو اے دی قربت وچ آ جاؤ رحمتاں بھی بڑیاں تے فضل بھی رب دے بڑے بے نمازی بن کے نہ مرو نمازی بن کے مرو سرکار دے غلام بن جاؤ اندروں بھی خالی نعرے تے خالی آوازاں میں اپنی گل کرنا تہاڈی نہیں کردا ناراض نہ ہو جائے جے میرے کول کو بندہ نعرہ مارے غلامی رسول میں تو میں اچھی ساری آکھاں گا موت بھی قبول ہے موت قبول ہے تو پھر نماز بھی قبول کرو پہلا موت قبول ہے تو پھر قرآن دی تلاوت بھی قبول کرو تو قرآن دی عمل پیرا ہونا بھی قبول کرو موت قبول ہے تو پھر مسجد نال یاری پکی ہونی چاہیے تھی موت قبول ہے تو پھر دین نال وفاداری ہونی چاہیے تھی 73 سال ہو گئے نے پاکستان بنیا 73 سالہ دے اندر 73 سالہ دے اندر توجہ میرے لئے تو اڈے پاکستان دے جتنے وزراء اعظم گزرے نے انہاں ایک بھی وزیر اعظم نے 14 اگست 23 مارچ 6 ستمبر ایک دن بھی انہاں نے واز کر دیا نہیں آکھیا کہ پاکستان قائد اعظم علیہ الرحمہ نے کلمے کی بنیاد پر حاصل کیا تھا اور یہ نعرہ لگایا تھا کہ پاکستان اس بنیاد پر حاصل کریں گے کہ پاکستان کا مطلب کیا اس بنیاد پہ پاکستان حاصل کیتا سی آج تک 73 سالہ کسی وزیر اعظم نے 14 اگست دی تقریر 23 مارچ دی تقریر 6 ستمبر دی تقریر تے اے لفظ نہیں بولے کیوں نہیں بولے اے بولن گے تے یہود و نصارا ناراض ہون گے کہ قائد اعظم علیہ رحمت پیر جماعت علی شاہ نو نال لا کے پیر آف گولڈا شریف پیر آف سیال شریف پیر آف مانکی شریف انہاں نو نال لا کے اولیاء کاملین نو نال لا کے کلمے دی بنیاد تے پاکستان اسلام دا نعرہ لگا کے تے پاکستان بنا گیا ہے انہوں نے اپنے ایجنٹ چھڑے کانگریسیاں نے کہ اسی انہاں کو اس نعرے نو دوبارہ نہیں لگن دیاں گے آج تک کسی وزیر اعظم نے نعرہ نہیں لایا کیوں یہود و نصارا ناراض ہوندے نے
तुसी वोट दे के प्रवान चढ़ा के उता टोर के घल दे हो। अपने MP ते MNA नूं आखो, अपने वजीर आजम नूं आखो। मैं तो गैर सियासी बंदा, मैं तो बरमला कह रहा, मेरे ते बड़े बंदे नाराज ने कि यह हक बयान कर दे। अज तक वोटरां सपोर्टरां नहीं आखिया कि साडे पाकिस्तान की बुनियाद जिस कलमे के नां तो बनी उहदा नारा लवाओ। हजरत अमीरुल मुजाहिदीन अल्लामा खादम हुसैन रज़वी दी जिंदगी का मिशन सी कि लोगों को मैं दसा ये पाकिस्तान की बुनियाद की है, तो इस बुनियाद विच रह के असां नमूसे रसालत का पहरा देना किंजे, ते अकीदा तहफ़्फ़ुज़ खत्मे नबूवत मनवाना किंजे। ते जिंदगी गुजार के चले गए, ते जांदिया जांदिया सिर्फ पाकिस्तान की कौम नूं नहीं जगाया, पूरी दुनिया के मुसलमानों नूं जगा के गए ने। जागो, अपनी पहचान करो। तुसी दसो ईसाई की ज्यादा इज्जत है या मुसलमान की? यहूदी ज्यादा इज्जत वाला या मुसलमान? मुसलमान। इस टाइम ताकतवर कौन है? यहूदो नसारा। क्यों ताकतवर ने? कि असा अपनी पहचान छड्डी है। की पहचान? असा कुरान नूं छड्ड दिता है, फरमान नूं छड्ड दिता है। ताल्लुक जोड़ो कुरान नाल ते फरमान नाल ते मस्जिद नाल। सिर्फ मुसलमान फजर की नमाज वास्ते उठ पैन, फजर पढ़न वास्ते घरों बाहर निकल आउण, ते काफरां नूं पता लग जाए मुसलमान उठ पे ने, तो कोई मुसलमानों वाल मैली अख करके ना वेखे। यकीन जानो, असी सिर्फ मस्जिद बनाईए कुल्लां दे खत्म वास्ते, 10वें दे कट्ठ वास्ते, बस उन्हें ही कम रह गए। खुदारा खुद भी मस्जिद नूं आबाद करो। मस्जिद दियां सारियां सफ़ा फजर के टाइम ते भरियां होनियां चाहिदियां ने। जेड़े जोहर वाले पिंड होण सारे मस्जिद च नमाज पढ़ो, असर वाले पिंड होण ते नमाज पढ़ो, तो जे कम्मा काजा ते गए हो तो उत्थे नमाज पढ़ो। दिहाड़ी विच तुहानूं ये नहीं आंदा सारा दिन तुसीं कुरान ही पढ़ते रहो। अगर टाइम मिले तो जरूर पढ़ो, सारा दिन पढ़ो, सारी रात पढ़ो, बरकत ही बरकत। एक रकू ते जरूर पढ़िया करो, एक रकू ते लाजमी पढ़िया करो। फिर उन्होंने किसी आलम दीन को समझिया भी करो। रकू का मतन समझो, तर्जमा समझो, तफसीर समझो, शाने नज़ूल समझो। फिर वो थोड़ा थोड़ा अमल शुरू कर दो। थोड़ा थोड़ा भी करोगे तो इंशाल्लाह जिंदगी में 4 चांद लग जाएंगे। अपने हुक्मरानों को आखो कि पाकिस्तान की बुनियाद का नारा लाओ। अगर जिस दिन पाकिस्तान के अंदर हुक्मराना ने बुनियाद का नारा ला दिता, इंशाल्लाह ताला उदों यहूदों सारा पता लग जाएगा। यह सारी भेड़ चाल है कि नैशनल असैम्बली यहूदियों च खलो के ते पाकिस्तान का मुकदमा लड़िया, तो नमूसे रसालत की गल की है। ये सारा समझाया, पढ़ाया, लिखाया अमल है। कोई ये पिछे हकीकत नहीं। ये साढ़े वास्ते अजाब बन के पाकिस्तान के मुसलत होए है मौजूदा हुक्मरान। तो जेडे पहले गुजरे ने उन्होंने भी खत्मे नबूवत नाल गद्दारी की है। मैं किसी के नाल नहीं, मेरी वफादारी सिर्फ दीने मुस्तफा नाल है। मैं शरीयत के ताबे हाँ। इस वास्ते तुहानूं भी दावत फिक्र दे के जा रहे हैं। कब्रां च जाना जे, आइंदा इलैक्शन आउण, अपने MPA नूं खिलारो, MNA नूं खिलारो। मैनू नहीं पता तुसां वोट किनूं देना है। उन्होंने खिलार के आखो जाओ पहला पुराने रिकॉर्ड कट के लियाओ। तुसां जिन्हों वजीर आजम पहला बनाया सी, क्या उन्हें कलमे की बुनियाद का नारा लाया सी? लाया सी तो जरूर वोट दे आ जाए। जे उन्हें कलमे की बुनियाद का नारा लाया तो जरूर वोट दे आ जाए। तो जे कलमे की बुनियाद का नारा नहीं ना लाया, वोट दे के अपनी कबर ते अशर खराब ना करे। अजे कबर च इस गल की भी पुछ होनी आ। जमीन पाकिस्तान की इस्लाम के नां ते हासिल की गई है, इस्लामी मुल्क सी। तू इत्थे यहूदों नसारा दे एजेंटां नूं खुश करदा रहा है। दीन वास्ते की कीता ही, इस्लाम वास्ते की कीता ही, मस्जिद नूं किन्ना आबाद कीता ही, कुरान की तिलावत किन्नी कीती आ। इन्हां गल्लां वाल भी ख्याल करे जे। अल्लाह ताला मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। ये हाफिज़ कलीमुल्लाह साहब, इन्हां दे जिन्ने साथी ने, बड़ा अच्छा प्रोग्राम है। जिदा प्रोग्राम है इस इलाके बैक इलाका, रोड इन्ना खराब, माशाअल्लाह। तुहानूं ते जिन्ने तुहाडे MP MNA ने, कभी मैं तुहाडे इलाके च रहिंदा हुंदा ना, यकीन जानो हुण तक 1 रोड 50 रोड मैं बनवा छड़ने सन। यकीन जानो मेरी जुत्ती बड़ी भारी है।
ਇੰਜ ਦੀ ਮਾਰਨੀ ਸੀ, ਇੰਜ ਦੀ ਮਾਰਨੀ ਸੀ, ਸਾਰੇ ਰੋਡ ਬਣੇ ਹੋਣ। ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਚੌਧਰੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡਾ ਰੋਡ ਬਣਨ ਦਿੰਦੇ, ਇਹੜੇ ਪਿੰਡਾਂ ਦੇ ਚੌਧਰੀ ਨਾ ਸੱਜੇ ਖੱਬੇ, ਇਹ ਨਹੀਂ ਰੋਡ ਬਣਨ ਦਿੰਦੇ। ਇਹ ਸਾਡੇ ਚੌਧਰੀ ਸਿੱਧੇ ਹੋਣ ਨਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਾਕਿਆਂ 'ਚ ਜਦੋਂ MP ਤੇ MNA ਆਵੇ, ਖਿੱਚੋ ਜਰਾ ਮੇਰੀਆਂ 5-7 ਫੋਟੋਆਂ ਤੇ ਫਿਰ ਲਾਇਆ ਜੇ ਇੰਜ ਕਰਕੇ ਚੌਧਰੀ ਬੈਠਾ ਹੋਵੇ ਨਾ ਆਪਣੇ ਡੇਰੇ ਤੇ, MP ਅੱਗੇ ਬੈਠਾ ਹੋਵੇ, ਉਹਨੂੰ ਆ ਕੇ ਉੱਠ ਓਏ ਚੱਲ ਦਫਾ ਜਾ ਇੱਥੋਂ, ਦਫਾ। ਕਮੀਨਾ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਵੋਟ ਲੈ ਕੇ ਟੁਰ ਗਏ। ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਹੀ MP ਨੂੰ ਸੁਣਾ ਦਿਆ ਜੇ, MNA ਨੂੰ ਸੁਣਾ ਦਿਆ ਜੇ, ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਚਿਸ਼ਤੀ ਆਇਆ ਸੀ, ਤੈਨੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਗਿਆ, ਠੀਕ ਹੋ ਜਾਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਗੋਂ ਬੜੇ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਇਹੋ ਜਿਹਾ ਰੋਡ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਗੱਲ, ਮੈਂ ਤੇ ਅੱਜ ਆਇਆ ਤੇ ਟੁਰ ਜਾਣਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ ਟੁਰ ਜਾਣਾ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ। ਤੁਸੀਂ ਰੋਜ਼ ਆਉਂਦੇ ਹੋ, ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਏ, ਇਸ ਰੋਡ ਤੇ ਜਾਏ, ਬੰਦਾ ਐਮਰਜੈਂਸੀ ਹੋਵੇ, ਉਹਨੇ ਜ਼ਿੰਦਾ ਵਾਪਸ ਆਉਣਾ। ਕੋਈ ਸਾਡੀ ਮੁਸਲਮਾਨ ਔਰਤ, ਚਲੋ ਕੋਈ ਗੈਰ ਮੁਸਲਮ ਵੀ ਹੋਵੇਗੀ, ਡਿਲੀਵਰੀ ਕੇਸ ਵਿੱਚ ਜਾਏ ਤੇ ਕੀ ਹਾਲਤ ਹੋਵੇ, ਕੀ ਬਣੇ। ਇਹ ਮੈਨੂੰ ਦਰਦ ਹੈ, ਇਹਨੂੰ ਇਨਸਾਨੀਅਤ ਆਉਂਦੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ MNA ਤੇ MP, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਜੇ ਚਿਸ਼ਤੀ ਤੁਹਾਡੇ ਮੁਤਲਕ ਇੰਜ ਕਹਿ ਗਿਆ, ਸਿਆਲਕੋਟ ਦਾ ਹੀ ਹੋਣਾ ਨਾ, ਕਿਹੜਾ ਕੋਈ ਬਾਹਰ ਦਾ ਹੋਣਾ, ਮੈਨੂੰ ਵੀ ਉਹ ਜਾਣਦਾ ਹੀ ਹੋਏਗਾ। ਇਹ ਦੁਆ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਸਾਰੇ ਰੋਡ ਬਣ ਜਾਣ। ਜਿਹੜਾ ਆਂਦਾ ਵੋਟ ਲੈਣ ਆਏ, ਜਿਹੜੇ ਚੌਧਰੀ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਬਵੇ, ਉਸ ਚੌਧਰੀ ਨੂੰ ਮੈਂ ਗੁੱਸੇ ਨਾਲ ਨਹੀਂ ਆਂਦਾ, ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਨਾ, ਇੰਜ ਕਰਕੇ ਬਈ, ਫਿਰ ਵੇਖੀ ਕੰਮ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੰਮ ਹੋਏਗਾ। ਤੁਸੀਂ ਆਪ ਬੋਲੋ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਬੋਲੋਗੇ ਸਾਰੇ ਕੰਮ ਹੋਣਗੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜੁਰਤ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡੇ ਤੇ रहमत करे, ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ। ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ, ਅਜੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੈਠਿਆ ਰਹਿਣਾ ਹੈ। ਮਦੀਨੇ ਦਾ ਕੋਈ ਮੁਸਾਫਰ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡੋਂ ਅੱਜ ਜਾਣਾ ਹੈ, ਉਹ ਜਦੋਂ ਜਾਏ ਤੇ ਸਾਰੀ ਮਹਿਫਲ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਜਾਏਗੀ। ਅਮਾ ਅਲੈਯਾ ਇल्लल बलाग मुबीन। नहीं अच्छा ले आओ, औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। जी भैया, टिकट निकलन लगी है उमरे दी, तो ये एक चीज़ वाज़ह करके दसन वाली है कि उमरे का टिकट है, यानी कि तुहानू टिकट मिलेगी जान दी ते आन दी। बाकी सिस्टम जेडे भाई की खुशकिस्मती होई निकली, थोड़ा बहुत जिहड़ा हुंदा उन्हें खुद करना है। तो यह जिस तरह जहाज़ का टिकट, जहाज़ का आन जान, बस पूरा पैकेज नहीं है। तो यह जिन्नी देर असीं समान सीधा पद्धरा करने ना, तुसीं मेहरबानी करनी है कि लाइना बना लवो। नहीं, एक मिनट, खाना उन्होंने इत्थे ही खिलाना ना, आमने सामने मूँह करके ना लेंदे चढ़दे दियां लाइना बनानियां ने तुसीं। तो तुहाडी मेहरबानी है, दौड़ना भजना नहीं है। चिश्ती साहब ने कितनियां अच्छियां गल्लां दसियां सानूं। हज़ूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे असीं उम्मती हाँ, तो इस चीज़ का असीं हुण सबूत देना है कि सानूं इन्ना असर जरूर होया, क्योंकि साडा रिवाज है कि असीं भगदड़ मचा दिंदे आ। बैठ जाओ थल्ले ते बैठे बैठे ही सीधे हो जाओ। लंगर पक्का है तो लंगर खा के जाना सारिਆਂ ने, शोर भी नहीं करना। तो यह ज़रा ना साफ होएगा रस्ता, ताकि सारे सामने मामला होए। ज़रा साइड ते करो, इत्थे लियाओ, लुदो इत्थे सामने थल्ले। नहीं कपड़ा लाओ ना, नहीं ਇਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਚੁੱਕ ਨਹੀਂ ਹੈ, ਇਹਨੂੰ ਹਿਲਾ ਰਾ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ। ਸਮਝਦਾ ਰਿਹਾ ਕਿ ਮੌਲਵੀ ਮਾਰਦਾ ਰਿਹਾ, ਜੀ ਮੈਨੂੰ ਤਸਵੀਰ ਵੀ ਕਰ ਛੜਾ ਬਣੀ ਕਿ ਹੱਥ ਪਾ ਕੇ ਦੇ ਪਰਚੀਆਂ ਕੱਢ ਲਵੋ। लब्बैक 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 या रसूल अल्लाह। आरफ हुसैन मोहम्मद रफ़ीक, छांगी, माशाल्लाह जी माशाल्लाह, जिंदाबाद। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। माशाअल्लाह, सुभान अल्लाह। इंतजामिया वाले लंगर लैके जल्दी पहुँचो तो भाई लाइना बना लो, थोड़ी मेहरबानी है, जरा जल्दी। मुबारक हो जनाब, बड़ी बड़ी
لو جی مبارک ہوئے جناب تھانوں ماشاء اللہ جی ماشاء اللہ